بابا جی شیخ سعید الفت صاحب نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے کہ کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، تے کنا خیالاں چ پہ گئی ہے عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، تے کنا خیالاں چ پہ گئی ہے عائشہ، تیرے باپ صدیق جو کھٹی ہے کھٹی، میرے نال وچ غار جو ایک رات کٹی، عمر دیاں نیکیاں تو سن کے نہ کابر، او ساریاں ہی نے ایک رات دے برابر۔ ایک اور فرمائش ہے، ٹائم آخر تے پہنچ گیا، لگ جائے تو بھی سنا دیں۔ وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، ابو بکر صدیق، وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، ابو بکر صدیق، دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ، دن ہو یا رات۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ، ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له، وأشهد أن لا إله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال الله تبارك وتعالى في القرآن المجيد ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى واليتامى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم وقال النبي صلى الله عليه وآله وسلم أنا وأبو بكر وعمر خلقنا من تربة واحدة وندفن فيها اصحاب نبی دے پیارے نے
اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے کی شان دساں امی عائشہ دا ہوئے کی شان دساں امی عائشہ دا جدی شان اندر قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے جو اللہ خالق کائنات مالک کائنات رازق کائنات۔ درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین امام الحرمین امام القبلتین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز سامعین محترم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین پاکیزہ ہستیاں نے انہاں دا شان تے مقام تے عظمت تے بلندی اپنی جگہ تے موجود ہے۔ پھر انہاں دے اندروں اللہ تبارک و تعالی نے درجہ بندی صحابہ کرام دی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی صحابہ کرام دی درجہ بندی خود بیان فرما دیتی ہے۔ انہاں سارے صحابہ کرام دے اندروں بدر دے صحابہ کرام 313 سب تو عظیم افضل تے اعلیٰ۔ پھر بدر دے صحابہ کرام دے اندروں اگر دیکھیا جائے تے عشرہ مبشرہ جنہاں نو اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان اندروں جنت دیاں بشارتاں دتیاں نے او اعلیٰ تے افضل نے۔ اور پھر عشرہ مبشرہ دے اندروں اگر دیکھیا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 خلفاء راشدین ابو بکر و عمر عثمان و علی رضی اللہ تعالی عنہم اجمعین اینا عشرہ مبشرہ دے اندروں سب تو افضل تے سب تو فضیلت والے۔ اور اگر اینا 4 خلفاء راشدین دے اندروں دیکھیا جائے تو اینا دے اندروں بھی اللہ تبارک و تعالی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو سب تو زیادہ شان تے عظمت تے مقام عطا فرمایا ہے۔ انہاں دا تذکرہ اسی گزشتہ جمعہ دے اندر بھی کیتا ہے۔ آج بھی انشاءاللہ انہاں دی فضیلت انہاں دی شان دے حوالے دے نال چند ایک گزارشات تہاڈے سامنے رکھنا چاہنا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اور انہاں دے باپ دا نام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اور انہاں دی کنیت ابو بکر صدیق لقب ابو بکر کنیت اور معاشرے دے اندر صحابہ کرام دے درمیان بھی اور مسلمانہ دی اکثریت جماعت انہاں دے درمیان بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا نام جیڑا ہے وہ نیچے چلا گیا، انہاں دی کنیت جیڑی ہے مشہور ہو گئی۔ او دی وجہ تو پوری دنیا دے مسلمان ابو بکر صدیق دے نام تو ہی انہاں نو جاندے نے۔ بہت کم لوگ نے جیڑا انہاں دا اصل نام عبداللہ جاندے نے۔ اور انہاں نو لقب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 2 لقب عطا فرمائے نے۔ پہلا لقب حضرت صدیق رضی اللہ تعالی عنہ، دوسرا لقب حضرت عتیق رضی اللہ تعالی عنہ۔ عتیق دا معنی
اللہ دی جہنم تو آزادی والا ہے، یعنی کہ اللہ دی جہنم تو آزاد ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیٹھے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر داخل ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر صدیق نو دیکھ کے فرمایا ابشر انت عتیق اللہ من النار، ابو بکر اس بات تے خوش ہو جاؤ کہ اللہ تبارک و تعالی نے تانوں جہنم تو آزاد کر دیتا ہے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی او ہستی ہے صحابہ اکرام دے اندروں چند ایک صحابہ اکرام نے جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کوئی گناہ نہیں کیتا۔ سارے صحابہ اکرام زمانہ جاہلیت دے اندر اسلام قبول کرن تو پہلا ہر بندہ بدی کر سکتا سی، گناہ کر سکتا سی، صحابہ اکرام دے درمیان بھی، لیکن کچھ شخصیات ایسیاں سن جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کدی زنا نہیں کیتا، کدی شراب نوشی نہیں کیتی، کدی قمار بازی نہیں کیتی، کدی سٹے بازی نہیں کیتی، کدی شراب دے قریب نہیں گئے، شراب دے اڈیاں تے نہیں گئے۔ انہاں ہستیاں دے اندروں، انہاں شخصیات دے اندروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی اور شخصیت موجود ہے کہ جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کدی گناہ دے قریب بھی نہیں سن گئے۔ وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان دے اندروں جنہاں نو ایک مرتبہ نہیں بلکہ 27 مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دی بشارت دیتی ہے۔ فرمایا کہ ابو بکر جنتی ہے، ابو بکر جنتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 27 مرتبہ، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آنا، امام خطیب بغدادی رحمۃ اللہ علیہ دی کتاب ہے المتفق والمفترق، عربی دے اندر کتاب ہے، او دے اندر اے حدیث موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آنا و ابو بکر و عمر، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں تے ابو بکر تے عمر خلقنا من تربۃ واحدہ، اللہ رب العزت نے سانو ایک ہی مٹی دے اندروں پیدا فرمایا، فرمایا و ندفن فیہا، تے اسی مٹی دے اندر اسی دوبارہ مدفون ہوواں گے، اسی مٹی دے اندر اسی دوبارہ دفن ہوواں گے۔ کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان تے اگر غور کیتا جائے نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اللہ تبارک و تعالی نے انہاں دی تخلیق کیتی ہے تے جنت دی مٹی دے اندروں کیتی ہے۔ حدیث موجود ہے صحیح مسلم دے اندر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے میرے صحابہ میرے حجرہ پاک تو لے کے تے میرے منبر پاک تک دی جڑی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے، اللہ نے اس جگہ نو جنت بنا دیتا ہے۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 9 حجرے نے ایک ٹائم دے اندر 9 حجرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے، حضرت ماں جی حفصہ دا حجرہ، حضرت ماں جی زینب دا حجرہ، حضرت جناب ماں جی خدیجہ دا حجرہ، لیکن قربان جاواں کہ اس حجرے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم جنت دا ٹکڑا قرار دے رہے نے۔ فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، قربان جاواں ابو بکر جی میں تیری عظمت تو قربان جاواں، ابو بکر جی میں تیری شان تو قربان جاواں، آقا علیہ الصلوۃ والسلام نے ماں جی خدیجہ دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں دیتا، ماں جی حفصہ دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں دیتا، ماں جی زینب دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں
دیتا حالانکہ اے سارے حجرے پکیزہ حجرے نے اے سارے حجرے اعلیٰ تے افضل حجرے نے لیکن قربان جاواں واہ صدیق اگر اے عظمت ملی ہے تے تیری بیٹی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو اللہ نے عظمت دیتی ہے انہاں دے حجرہ پاک نو انہاں دے گھر مبارک نو اللہ دے پاک پیغمبر صلوات و سلام نے فرمایا کہ سیدہ عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا ہے فرمایا سیدہ عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا ہے واہ ابو بکر صدیق تیری بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا صدیقہ کائنات اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صدیق کائنات قربان جاواں اللہ نے عظمتاں بڑیاں عطا فرمائیاں اللہ نے شانہ بڑیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائیاں نے حضرت ابو درداء کنیاں عظمتاں حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ قربان جاواں آندے نے رآنی صحیح مسلم دی روایت ہے رآنی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا امشی بین یدی ابی بکر حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ابو بکر صدیق تے میں دوویں ایک جگہ تے چل دے پئے ہاں تے چل دیاں میں ابو بکر صدیق دے نالوں اگے ود گیا انہاں دے اگے چلنا شروع کر دیتا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو درداء لما تمشی اماما من ہوا خیر منک صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے لما تمشی اماما من ہوا خیر منک ابو درداء اپنے تو بہترین شخص دے اگے اپنے تو اعلیٰ تے افضل شخص دے اگے کیوں چل دے پئے ہو اگے کیوں جا رہے ہو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت ابو درداء یاد رکھ ابو درداء اے بات اپنے ذہن دے اندر رکھ دنیا دے اوپر جس بندے تے آسمان دا سورج طلوع ہوندا ہے جس بندے تے آسمان دا سورج غروب ہوندا یاد رکھ اونا بندیاں دے اندروں حضرت ابو بکر صدیق افضل اعلیٰ تے خیر الناس بہترین لوگاں دے اندروں ابو بکر جی حضرت ابو بکر فرمایا لوگاں دے اندروں بہترین انسان ہے فرمایا ابو درداء انہاں دے اگے نہ چلو ابو درداء انہاں دے اگے نہ بڑھو نہ قربان جاوا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر گویا صحابہ کرام نو اے بات سمجھا رہے نے کہ میرے تو بعد اگر کسی بندے دی اتباع کیتی جا سکتی ہے میرے تو بعد اگر کسی بندے دی گل منی جا سکتی ہے تے او ابو بکر صدیق دی ہستی ہے رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گاہے بگاہے جناب صحابہ کرام نو یہ بات سمجھائی ہے علی المرتضیٰ جی عثمان جی اور فرمایا طلحہ زبیر اے میرے صحابہ کرام اگر میرے تو بعد کسی بندے دی اتباع کیتی جا سکتی ہے پیروی کیتی جا سکتی ہے گل منی جا سکتی ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک بی بی آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کے عرض کی تھی سونیا اگر تاڑے تو بعد ایک کوئی منو مسئلہ پیش آوے تو میں کس بندے دے کولو اپنا مسئلہ حل کراواں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کولو اپنا مسئلہ حل کروائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر گویا صحابہ کرام نے اس بات دی تلقین کر کے گئے نے کہ ابو بکر صدیق میرے تو بعد خلافت دے حقدار نے خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قربان جاواں عظمت اللہ نے بڑیاں عطا فرمائیاں نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد نبوی صحابہ کرام دے نال کھچا کھچ پری ہوئی ہے صحابہ کرام دا جمگٹا موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام بھی مسجد دے اندر موجود نے نا سبحان اللہ قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی مسجد اندر آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دے کولوں سوال کیتا من کان منکم الیوم صائما اے میرے صحابہ آج کوئی بندہ ہے
جیڑا بندہ روزہ رکھ کے میری مجلس اندر آیا ہوئے، جس بندے نے روزہ رکھیا ہوئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پورے مجمع دے اندروں اکیلے تے تنہا کھڑے ہوئے نے، آقا علیہ الصلوۃ والسلام جی انی صائم فی سبیل اللہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اج میں روزے دی حالت اندر آؤں، اج میں نفلی روزہ رکھ کے تاڑی مجلس اندر آیا ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دوبارہ سوال کیتا، اے میرے صحابہ من اطعم منکم اليوم مسکینا، کیڑا بندہ ہے جیڑا بندہ اج کسے مسکین دی مہمان نوازی کر کے کسے مسکین نو کھانا کھلا کے میری مجلس اندر آیا ہوئے۔ حضرت ابو بکر صدیق دوبارہ کھڑے ہو جاندے نے، آندے نے سونیا ابو بکر صدیق اج مسکین نو کھانا کھلا کے آئے نے، یہ مسکین دی جناب مہمان نوازی کر کے آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے پھر سوال کیتا، من عاد منکم اليوم مریضا، اے میرے صحابہ کوئی ایسا بندہ ہے میری مجلس اندر جس بندے نے آج کسے مریض دی تیمارداری کیتی ہوئے، کسے مریض دی خبرگیری کیتی ہوئے۔ حضرت ابو بکر صدیق پھر کھڑے ہوئے نے، فرمایا سونیا میں اج مریض دیاں تیمارداریاں کر کے آیا ہاں، اج میں بیمار پرسیاں کر کے آیا ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ من اتبع منکم اليوم جنازۃ، کوئی ایسا بندہ ہوئے جس بندے نے اج کسے مسلمان دا نماز جنازہ ادا کیتا ہوئے نا۔ حضرت ابو بکر صدیق پھر کھڑے ہو جاندے نے، سونیا ابو بکر صدیق آج ایک مسلمان دا جنازہ پڑھ کے تاڑی مجلس اندر آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ جس بندے اندر یہ چار خصلتاں موجود ہون گیاں، جڑے بندے اندر چار خصلتاں پائیاں جان گیاں، فرمایا او بندے نو کل قیامت والے دن اللہ جنت دیاں 8 دروازیاں دے اندر آوازاں مار مار کے اس بندے نو اپنی جنت دے اندر داخل کرن گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی وہ ہستی ہے جنہوں کل قیامت والے دن اللہ تبارک و تعالی جنت دیاں 8 دروازیاں دے اندروں 8 بویاں دے اندروں آواز مار کے کہن گے کہ ابو بکر جی اس دروازے تھانی میری جنت اندر داخل ہو جاؤ۔ وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، صحیح بخاری دی روایت ہے 3666 نمبر روایت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان کردے نے، کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ من انفق زوجین شیئا من اشیاء فی سبیل اللہ دعی ابواب، اے میرے صحابہ جیڑا بندہ کوئی 2 چیزاں جوڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، مثلا 2 چیزاں جوڑ کے اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، اللہ تبارک و تعالی اس بندے نو جنت دیاں 8 دروازیاں دے اندروں آوازاں مارن گے، وہ بندہ جنت دے دروازیاں دے اندروں جتھوں دل چاہے گا جنت دے اندر داخل ہو جائے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فمن آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے فمن من اہل الصلاۃ، جیڑا بندہ نمازی ہوئے گا، جیڑا بندہ نماز پڑھنے والا ہوئے گا، اللہ تبارک و تعالی دے پیغمبر فرماندے نے من باب الصلاۃ دعی من باب الصلاۃ، اس بندے نو نمازی جناب باب الصلاۃ دے اندر اللہ تبارک و تعالی آواز مار کے جنت دے اندر داخل کرن گے۔ آقا نے فرمایا ومن من اہل الجہاد، جیڑا بندہ جہاد والا ہوئے گا، جیڑا بندہ مجاہد ہوئے گا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے دعی من باب الجہاد، اس بندے نو اللہ تبارک و تعالی باب الجہاد دے اندر جنت دے اندر داخل کرن گے۔ فرمایا من من اہل الصدقہ، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کرنے والا ہوئے گا، اللہ دے رستے دے اندر خیرات کرنے والا ہوئے گا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے دعیا من باب الصدقہ، اللہ تبارک و تعالی اس بندے نو باب الصدقہ دے اندر جنت دا داخلہ نصیب کرن گے۔ فرمایا من من اہل الصیام، جیڑا بندہ
روزے دار ہوئے گا من باب الریانی اللہ تبارک و تعالی اس بندے نو روزے والے باب دے اندروں روزے والے دروازے دے اندروں باب الصیام دے اندروں جنت دا داخلہ نصیب کرن گے آقا علیہ الصلوۃ والسلام نے انیاں گلاں کیتیاں نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیان کردے نے سونیا کوئی ایسا خوش قسمت بھی ہوئے گا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جنوں اللہ تبارک و تعالی کل قیامت والے دن اپنے جنت دیاں 8 دروازیاں دے اندروں 8 بوئیاں دے اندروں اپنی جنت دا داخلہ نصیب کرن گے آقا فرماندے نے اے ابو بکر انا ارجو ان تکون منہم اے ابو بکر مینوں امید ہے کہ اللہ تبارک و تعالی تانوں بھی انہاں لوگاں دے اندروں شامل کر دین گے جنہاں نوں 8 دروازیاں دے اندروں اللہ تبارک و تعالی آواز مار کے اپنی جنت دا داخلہ نصیب کرن گے او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی ہے قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے ابو بکر دے نال محبت تے پیار بڑھائے صحابہ کرام دے اندروں سب تو زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار کردے رہے محبت کردے نے تے برملا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بات دا اعلان کیتا اے میرے صحابہ میں اللہ تبارک و تعالی دی خلت نو قبول کر لیا ہے میں اللہ تبارک و تعالی دا خلیل بن گیا فرمایا کائنات اندر دنیا دے اندر لو کنت متخذا خلیلا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے رہے اگر میں کسی بندے نو دنیا تے اپنا جگری دوست خلیل کیا جاندہ ہے جگری دوست جس بندے نال راز و نیاز دیاں گلاں بندہ کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے رہے لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر اگر میں دنیا تے اوپر کسی بندے نو اپنا خلیل بناوندا تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنا خلیل بناندا اپنا جگری دوست رکھدا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنی خلت دین دا اظہار کیتا ہے قربان جاواں ابو بکر صدیق 8 دروازیاں دے اندروں اللہ تبارک و تعالی حضرت ابو بکر صدیق نو آواز مار کے اپنی جنت دا داخلہ نصیب کرن گے گویا ابو بکر صدیق نماز اندر بھی اعلیٰ ابو بکر صدیق جہاد اندر بھی اعلیٰ ابو بکر صدیق صدقہ خیرات کرن دے اندر بھی اعلیٰ ابو بکر صدیق روزہ رکھن دے اندر بھی اعلیٰ ابو بکر صدیق ہر نیکی دے اندر اعلیٰ تے عرفہ نے اسی واسطے نبی پاک نے فرمایا جنت دے 8 دروازے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا انتظار کردے نے آج لوگ انہاں دے جنتی ہون دے بارے شک دے اندر مبتلا نے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنت دے اندر نہیں جان گے نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد حضرت ابو بکر صدیق نے اپنا ایمان تو جناب منہ پھیر لیا سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے انہاں دا ایمان کیسا ایمان ہے لو وزن ایمان ابی بکر بی ایمان اہل الارض ارجح به حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے کائنات دے لوگاں نو جمع کیتا جائے سارے دے سارے لوگ ایک پلڑے دے اندر انہاں دا ایمان رکھ دیتا جائے اور دوسرے پلڑے دے اندر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ایمان نو رکھ دیتا جائے فرمایا ابو بکر دے ایمان والا پلڑا پھر بھی باری ہوئے گا پوری دنیا دا ایمان ایک پاسے پوری کائنات دا ایمان ایک پاسے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کلے ایمان دا مقابلہ نہیں کر سکتے اور لوگ شک کرتے ہیں کہ ابو بکر صدیق نعوذ باللہ ایمان تو پھر کے سن ایمان والے نہیں سن رہے ابو بکر صدیق دے ایمان دے بارے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے کتے اقوال پڑھ کے دیکھو انہاں دی احادیث پڑھ کے دیکھو کہ پوری کائنات دا امام ایک پاسے ایمان ایک پاسے ابو بکر صدیق کلے دا ایمان ایک پاسے وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال غصے دا اظہار کریا کردے سن جیڑا بندہ ابو بکر صدیق دے نال تلخ کلامی کردا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرما بیٹھے نے
تے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد اندر آئے نے، داخل ہوئے نے، تے حضرت ابو بکر صدیق نے اپنے تہمت دا ایک پہلو جیڑا ہے اٹھایا ہوا، ایک پلو جیڑا ہے اتا کیتا ہوا، جلدی جلدی دے نال مسجد دے اندر آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اما صاحبکم فقد غامرا، اے میرے صحابہ لگدا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اج کسے بندے دے نال تلخ کلامی کر کے آئے نے، انہاں دے آثار دس رہے نے، انہاں دا چلنا دس رہا ہے، انہاں دا مسجد اندر داخل ہونا دس رہا ہے۔ اج کسے بندے دے نال چپکلش ہو گئی ہے، اج کسے بندے دے نال لڑائی ہو گئی ہے، تے حضرت ابو بکر صدیق آئے نے، آ کے عرض کردے نے سونیا میرے درمیان تے عمر فاروق دے درمیان کسے بات اندر تلخ کلامی ہو گئی ہے، اسی دوویں آپس دے اندر کوئی بات کردیاں نا ایک دوسرے دے نال الجھ پئے ہاں، ایک دوسرے دے نال تلخ کلامی کر لئیے، تے آقا علیہ الصلوۃ والسلام جی میں عمر فاروق دے کولوں معافی منگی ہے، معذرت کیتی ہے، اے عمر جی مینوں اللہ دے واسطے معاف کر دیو، ابو بکر نو اللہ دے واسطے معاف کر دیو۔ عمر نے مینوں معاف کوئی نہیں کیتا، اپنے گھر چلے گئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر نو اپنے قریب کیتا، اپنے سینے نال لگایا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے یغفر اللہ یا ابا بکر، یغفر اللہ یا ابا بکر، اے ابو بکر اللہ تینوں معاف کرے، اے ابو بکر اللہ تیرے تے رحم کرے نا۔ حضرت ابو بکر صدیق بیٹھے نے، تھوڑی دیر گزری ہے، حضرت عمر فاروق بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر آ جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی مجلس اندر آئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک غصے دے نال سرخ ہے، غصے دے آثار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک تے آیا نے، صحابہ کرام نے پہچانیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات غصے دے اندر ہے، تے حضرت عمر فاروق آئے نے صلاۃ والسلام غصے دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نال ہم کلام ہوئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنے ہاتھ جوڑے نے تے گھٹنے اپنے زمین تے لگا دیتے نے، تے آندے نے سونیا غلطی عمر دی نہیں، غلطی ابو بکر دی ہے نا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر جی غلطی پاویں تہاڈی ہے، لیکن عمر دا حق نہیں سی بندا تہاڈے نال تلخ کلامیاں کرے، عمر دا حق نہیں سی بندا تہاڈی بے عزتی کرے نا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو مخاطب کیتا اے میرے صحابہ ان اللہ بعثنی الیکم فقلتم کذبتا، اے میرے صحابہ یاد نہیں کل مکے دے بازار سن، یاد نہیں جے کل مکے دیاں گلیاں سن، میں محمد اللہ دی توحید دا اعلان کردا پیا سا، میں محمد اپنی رسالت دا اعلان کردا پیا سا، میں محمد اللہ تبارک و تعالی دے احکامات دسدا پیا سا، مکے دے سارے لوکاں نے سمیت تہاڈے تسی مینوں کہیا کذبتا، نعوذ باللہ اے محمد تو جھوٹ بولنا ہے، اللہ دا سچا رسول نہیں ہے، اللہ دا سچا نبی نہیں ہے۔ ان اللہ بعثنی الیکم فقلتم کذبتا وقال ابو بکر صدقا، او مکے دیاں گلیاں دے اندر، مکے دے بازاراں دے اندر، مکے دے محلے دے اندر اگر کوئی بندہ ہے سی جس بندے نے میں محمد دی نبوت دی تصدیق کیتی سی، میں محمد دی رسالت دی تصدیق کیتی سی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات سی۔ فرمایا ابو بکر دی ذات سی جنہ دنہ دے اندر تسی منو چٹھلایا، ابو بکر صدیق نے میری تصدیق کیتی سی، میری نبوت تے ایمان لے آندا سی۔ اور فرمایا اتھے بس نہیں وواسانی بنفسی و مالی، ابو بکر صدیق نے اپنی جان بھی میرے تو قربان کیتی ہے تے اپنا مال بھی میرے تو قربان کیتا ہے۔ ابو بکر نے مالی طور تے بھی، ابو بکر نے جانی طور تے بھی، ہر میدان اندر ہر مرحلے تے ابو بکر صدیق نے میرا ساتھ دیتا ہے، جانی طور تے بھی تے مالی طور تے بھی۔ مال دی ضرورت پئی ہے تے ابو بکر صدیق نے خرچ کیتا ہے، جان دی ضرورت پئی ہے ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ نے اپنی جان بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو نچھاور کیتی ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ فہل انتم تارکو لی صاحبی، اے میرے صحابہ تسی کم از کم ابو بکر دا حیا نہیں جے کر دے تے میں محمد دی وجہ تو ابو بکر صدیق رضی اللہ تعالی
عنہ دا حیا کر لیا کرو نا. انہاں دے کولوں اگر کوئی غلطی ہو بھی جاندی ہے, انہاں دے کولوں کوئی اونچ نیچ ہو بھی جاندی ہے, تے میں محمد دی وجہ تو حل انتم تارکو لی صاحبی, انہاں خیال کر لیا کرو کہ ابو بکر محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھی ہے. فرمایا ابو بکر نو میرا ساتھی سمجھ کے, ابو بکر نو میرا یار سمجھ کے کم از کم اینا خیال کر کے ایدے نال الجھیا نہ کرو, ایدے نال تلخ کلامی نہ کریا کرو. فرمایا والا یأتلی اولو الفضل منکم, اللہ پاک نے قرآن اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے اپنے قرآن اندر کئی ایک آیات جیڑیاں نے انہاں دی شان اندر اپنے قرآن دا حصہ بنا دیتیاں نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چندے دا اعلان کیتا نا, آخری حدیث ہے, گلاں بہت نے وقت تھوڑا ہوندا ہے, اس کر کے جلدی اسی اپنا خطبہ جڑا ہے ختم کرنا ہوندا ہے. دوست لیٹ آوندے نے تے انہاں نوں چاہیدا کہ پہلو آیا کرن تے چلو کم از کم بندہ اپنا مضمون جڑا ہے مکمل کر سکے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مالی طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدد کردے نے, اپنا مال نبی پاک صلی اللہ علیہ وسلم تو نچھاور کردے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین چندے دا اعلان کیتا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آندے رہے پوری زندگی میں اس کشمکش دے اندر رہا کہ کیڑا وقت ہوئے گا میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نالوں ثواب اندر خرچ کرن اندر اگے بڑھاں گا, نیکیاں دے اندر اگے بڑھ جاواں گا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیشہ میرے تو سبقت لے جاندے نے. حضرت عمر فاروق آندے نے اج اللہ نے مال بھی دیتا ہے, میں اللہ دے رستے دے اندر انہاں دے نالوں زیادہ خرچ کراں گا. آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کر گئے, عمر فاروق کر گئے. حضرت عمر فاروق اپنے کردہ نصف حصہ نصف سامان لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر آئے نا, تے آقا علیہ الصلوۃ والسلام نے سوال کیتا, اے عمر جی اللہ دے رستے چ خرچ کرنے واسطے کی لے کے آئے ہو اور اپنے گھر کی چھڈ کے آئے ہو؟ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا اپنے گھر دا ادھا سامان ادھا نصف حصہ میں لے کے اللہ دے رستے دے اندر خرچ کرنے واسطے آیا, اور فرمایا ادھا حصہ نصف سامان میں اپنے گھر والیاں دی اہل و عیال دے واسطے چھڈ کے آیا. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر جی تسی کی لے کے آئے ہو؟ حالانکہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا سامان تھوڑا ہے, جڑا لے کے آئے نے تھوڑا ہے, لیکن نیت دا فرق دیکھنا. حضرت ابو بکر آندے نے سونیا گھر دے اندر جیڑی چیز موجود سی ہر چیز لے کے تاڈے قدماں دے وچ لیا کے ٹھیر کر دیتی ہے, گھر دے اندر کوئی بھی سامان میں چھڈیا نہیں. فرمایا ابو بکر گھر کون کینوں چھڈ کے آئے ہو؟ فرمایا اللہ و رسولہ, اللہ اور اللہ دے رسول نو اپنے گھر اندر چھڈ آیا, باقی ہر چیز ہی میں اپنے گھر دے اندر لے کے آ گیا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آندے نے میں سوچ لیا کہ زندگی اندر عمر تو کدی بھی ابو بکر دے نالوں نیکیاں دے اندر اگے نہیں بڑھ سکدا. عمر فاروق رضی اللہ تعالی عنہ ابو بکر دے نالوں کدی بھی نیکیاں دے اندر اگے نہیں بڑھے اپنی پوری زندگی دے اندر, اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اپنے دور دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پورے صحابہ کرام دے اندر افضل تے اعلیٰ سمجھیا کرتے سن. اللہ تبارک و تعالی سانو بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے نال محبت کرن دی, پیار کرن دی اور انہاں جیسا ایمان بناؤن دی توفیق عطا فرمان. وما علی الا البلاغ المبین. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمین۔ بابا جی شیخ سعید الفت صاحب نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے کہ کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ تے کنا خیالاں چ پہ گئی ہے عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ تے کنا خیالاں چ پہ گئی ہے عائشہ، تیرے باپ صدیق جو کھٹی ہے کھٹی میرے نال وچ غار جو ایک رات کٹی، عمر دیاں نیکیاں تو سن کے نہ کابر او ساریاں ہی نے ایک رات دے برابر۔ ایک اور فرمائش ہے، ٹائم آخر تے پہنچ گیا، لگتا تو بھی سنا دیں۔ وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، ابو بکر صدیق، وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق، ابو بکر صدیق، دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ، دن ہو یا رات